دعا برائے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولی کل حجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیم و حافظ و قائد و ناصر و دلیل و عینا خطا تسکنہ ارزق طوعا و تمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد و اجل فرج آل محمد. صلوات پڑھو مل کے سائیں دے ساتھ صلوات دا پڑھنا عظیم عبادت ہے با آواز بلند صلوات سائیں دے ساتھ پڑھو. نعرہ تکبیر خالق قدوس دا نام سارے مل کے چوبے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری سارے حلال موالی ہاتھ اونچے حیدری حسینیت یزیدیت بر محمد والے محمد بلند تر صلوات سائیں دعا بے منگنا مولا کائنات توڑا اس پاک مقام دے ٹرایا قبول تے منظور فرماوے. شاہ صاحب دی محنت دربار بطولج قبول تے منظور ہوئے. جتنے تشریف لے آئے حسنین شریفین دی پاک اماں تاکوں اجر عظیم عطا فرماوے. صلوات قبلہ ایک پڑھو تے ایسی پڑھو جنہیں آل محمد لائے کے صلوات ہیں. ہے بزرگ اجازت نوکری شروع کرنا. نوکری دا آغاز قبلہ 4:17 تو کرتا رہنا. میں پیادہ ہر جشن تیرا جشن منانے میں لگا ہے. توڑے سنن نہیں کیا بات ہے بھائی, تھوڑے بیٹھے ہو لیکن معرفت والے بیٹھے ہو. قبلہ میں نے یادہ سردار علی بادشاہ فرمیندے جڑا بندہ میرے حسین دے ذکر خوش ہو کے بولے آش آش کر کے داد دے. سردار فرمیندے قبر اس بندے نو بولن دی ضرورت نہیں, اس بندے دی جاتے یا میں علی بولے سا یا میرے کے حرم پتران جو کوئی ایک پتر بولے سے. تو میں نہیں یادہ کہ تسا ڈھیر سارا بولو کیونکہ گلہ اٹھے کریں دیا جتھے نالج نہ ہوئے. تو پڑھ لکھے حضرات تشریف فرماؤ. میں کہ ہر جشن تیرا جشن منانے میں لگا ہے اور عرش سنے فرش سجانے میں لگا ہے. ہر جشن تیرا جشن منانے میں لگا ہے اور عرش سنے فرش سجانے میں لگا ہے. میں پیادہ شبیر کے گھر میں تیرا حسن ہے اکبر, غازی بھی تیرا جھولا جھولانے میں لگا ہے. وستے رہو جی آباد رہو. چلو قبلہ سوہنا بول لے ہو. دل چاندے سردار دا ایک فرمان جناب دیاں جھولیاں تک. قبلہ 6ویں امام فرمیندے جڑا بندہ ساڑھے ذکر اچ مسکرا دے وے اٹھی کے داد نہیں صرف مسکرا دے وے. سردار فرمیندے 6 مہینیاں دی نماز شب تو افضل ہے. نمازی چہرے بیٹھے میرے سامنے. قبلہ ایک بندہ 6ویں امام دی خدمت حاضر ہویا, ہاتھ جوڑ کے آدھے مولا تسا فرمائے ساڑھے ذکر اچ مسکرا دے منا بڑی بڑی عبادت تے انج کیوں نہ آکھاں 6 مہینیاں دی نماز شب تو افضل ہے. تے سردار اساں تواڈے ذکر اچ مسکرانے بیاں خوش بھی تھینے ہیں. سردار ساڑھا بڑا کمال نہیں. قبلہ ہن باویں جوان بیٹھے ہو تو باویں بزرگ بیٹھے ہو, بندہ ہن جشن وچ آئے نہیں جڑا زبان نو زحمت نہ دے. اس ویلے سردار مسکرا کے آدھے نہیں نہیں اس وچ بھی تہاڈا کمال کوئی نہیں. اللہ دی بارگاہ دے وچ سجدے شکر کیتا کرو جو اس کام واسطے اساں تانوں چن لے آئے. چنے ہوئے عزادار بیٹھے ہو یار. قبلہ اس جشن دا صدقہ میں دعا پہ مانگنا ملک کائنات اس پاک خوشی دا صدقہ پشاور دا وچ جڑا دھماکہ ہویا ہے کیونکہ بزرگوں ساڑا حق بن دے نا دعا مانگنا. ملک کائنات انہاں مومنین دے درجات بلند فرماوے کیونکہ قبلہ دشمن دی ای سازش اور یہ سازش آج تو تے نہیں نا قبلہ. اس صدیاں تو چل دی آ رہی ہے کہ دھماکے کرو بادشاہاں دے پاک ممبر تے پابندیاں لاؤ ذکر اپنے آپ گھٹ ہوئے سی. لیکن قبلہ اللہ درجات بلند کرے. شہید محسن نقوی صاحب انہاں دیاں 4:17 آج بھی ساڑھے دل تے نقشن. او پیا دن آنکھوں میں رواں چشمہ زمزم نہیں دیکھا.
دریائے غم شہ میں تلا تم نہیں دیکھا، وادن بارود کے شعلوں سے ڈراتے ہو لائنوں، اندھے ہو کبھی آگ پہ ماتم نہیں دیکھا۔ توڑے سنن دی کیا بات ہے جی، حسین دی ماں توانو وسدہ رکھے، اجر عظیمت آپ فرماوے، صلوات پڑھو سائیں دی ذات تے میں خطبہ پاک شکتا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات صلی اللہ ارے کھلے دل نال صلوات پڑھو۔ الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، صلوات بزرگوں پڑھ لیے قربائی۔ حضرت عمران دے پتراں دی، کیونکہ قبلہ سچیاں دا پاک ممبر ہے، جس بندے اتھے بھی آ کے 2 نمبری کرنی ہے نا تے یاد رکھیں کائنات دا ذرہ ذرہ آباد ہو سکتے، جس نو حسین دی بہن برباد کریں کدائی آباد نہیں ہو سکتا۔ خطبے تو بعد عبادت ربائی پڑھتا رہنا، کیونکہ پڑھنا ادب ہے بزرگوں، ادب والی دھرتی تے تساں بھی بیٹھے ہو۔ حضرت عمران دے پتراں دی کراں کیا تعریف بیانے، اے کل کائنات دے ناصر ہیں انہاں دی شان دے وچ، سارے بولو او میں صدقے ہوا، اے کل کائنات دے ناصر ہیں انہاں دی شان دے وچ، قرآن انہاں دے صدقے رزق خدا دیندا ہے، تے جڑا کھاندا کل جہانے، نب دامن نجف دے والی دا بندہ بن دائیتا انسان۔ مولا کائنات ونو وسطہ رکھے جی، توڑے میارے سماعت نو سلام جناب، کوئی غم نہ ویکھو سوائے غم حسین بادشاہ دے، صلوات سائیاں دی ذات تے با آواز بلند رو پڑھو۔ کیونکہ قبلہ اتنیاں عظیم راتاں پہ گزرتی ہیں کہ نہ راتاں دے وچ تہاڈا تے میرا سام ونجنا بھی عبادت۔ شاہ صاحب دی مولا زندگی دراز فرماوے، شاہ صاحب دا حکم آئی تے جناب دی خدمت وچ حاضر ہو گیا۔ ہن میں نہیں یاد کہ کافی سارا سفر کر آیا تے میں تھکیا ہویا، چلو قبلہ جتنی بھی تھکاوٹ ہے عزاداراں دے چہرے دی زیارت ہو گئی، میری تھکاوٹ ہو گئی۔ مولا کائنات تو انوجر عظیمتہ فرماوے، تو قبلہ میں کہا اتنیاں عظیم راتاں ہیں کہ انہاں راتاں دے وچ تواڈے تے میرے منگن وچ دیر ہو سکدی ہے، سائیاں دے عطا کرن وچ دیر کوئی نہیں۔ تو قبلہ دل میرا بن گئے قصیدہ، میں پہلے تے پنجابی زبان دا پڑھوا ہوں، لیکن ماشاءاللہ تواڈا ذوق دیکھ کے میرا دل بن گئے میں شہزادے دی آمد دا پہلا قصیدہ اردو زبان دا سنا، کیونکہ قبلہ ہو ہی نہیں سکتا عشق علی دی وادی دے مسافر بیٹھے ہون،
मौला दा ज़ाकिर पढ़दा पिया होवे, नमाजी चेहरे सामने बैठे होवन, जनती माहौल होवे, इमामे ज़माना बादशाह दा पहरा होवे, मंदा इतनी नयाब सतरन सुन के चुप कर जाए, गल जुड़ती नहीं। और वैसे भी किबला इत्थे आके बहान दा मकसद ये होंदा है, कोई भी अगर बानी मजलस दा या जश्न दा एहतमाम करेंदा है, तुहानू सड़दा है, अज़ादारां नू सड़दा है, तो किबला उसदा मकसद ये होंदा है कि हर जुबान विचों अली अली दी सदा बुलंद होवे। तो किबला पहले गल मैं कर देवां, एक कबरे रसूल है, इस उत्ते ढेर सारे हाथ मारने, मैनू आंदे कोई नहीं, अदब पढ़ना है, और जिहड़ी तुहाडी दात है वो अदब दे रेशम दे नाल मैं निशावर करे सा। सलवात साईं दी ज़ात ते पढ़ो, मैं जनाब नू कसीदा पाक सुना। अदब पे यूसुफ भी अपने हुस्न की तजदीद के लिए, यूसुफ भी अपने हुस्न की तजदीद के लिए अरे रोज तस्बीह पढ़ता है अकबर के नाम की। बस देर आबाद रहो। पढ़िए जनाब उर्दू ज़बान का कसीदा। है खुदावंद ने हुसैन इब्ने अली को ये बताया है कि भला मैं कोशिश करे सा तुहाडी दाद तुहाडी मुहब्बत दहलीज़ अली ते वज के सजदा कर रहा है, क्योंकि किबला ज़ाकिर ने लफ्ज पेश करने होंदे अगों तुहाडे अपने मुकद्दर ते नसीब की बात है। क्योंकि बाज बंदे किबला इत्थे नहीं, कई इलाके ऐसे इस किस्म के बंदे वेखें कि मजलिस मुकदी है तो बाद इतराज करेंदे कि फलाने ज़ाकिर दा कुछ नहीं बनया, तो उन्होंने ये नहीं पता कि बनदा उसका कुछ नहीं, जड़ा सुनदा कुछ नहीं। तुसा करनी अपनी इबादत, मैं करनी अपनी इबादत, कोई मन्ने ता भी अली अली है, कोई ना मन्ने ता भी अली अली है। खुदावंद ने हुसैन इब्ने अली को ये बताया है। इमरान शाह जी फरदेसानी मैं पढ़ूंगा, मैंने पता नहीं कितने हाथ उठी सन, लेकिन इस गल का पता है कि तुहाडे मजमा नौकर कान दुआ जरूर करे सी। खुदावंद ने हुसैन इब्ने अली को ये बताया है, बड़े ही प्यार से मैंने तेरा अकबर बनाया। ओ मैं सदके होवा भाई, कोई ना हत्था दी खैर होवे। राजी बैठे हो। बड़े ही प्यार से मैंने तेरा अकबर, सारे बोलो, बनाया है। किबला ना करता मैं ढेर सारी तशरीह, क्योंकि थे किबला ढेर सारी तशरीह करनी बढ़ती नहीं। जड़े वेले बादशाह दी हुई आमद, सखी हुसैन बादशाह अपने हत्थां ते चाहे अलमा वाले अब्बास भिरा दे पास डेक के कायनात दे पाक इमाम जड़ी गल कीती है सैयदा दाए, खुदा ने चैन बख्शा है मेरी इस जिंदगानी को, अली अकबर में देखूंगा, अली अकबर में देखूंगा, मैं नाना की जवानी को। मेरे हाथों नहीं नाना के बचपन को उठाया है। पढ़िए अगला शेर जनाब। किबला सखी हुसैन बादशाह ते गल की थी, कर सकते हो सवाल कि आवाज़ तौहीद भी आई है कि कोई नहीं? आवाज़ तौहीद आई है, मेरा हुसैन जी रब्बे जलील, लबों पे मुस्कुराहट है मेरे प्यारे पैगंबर की, नबी को सामने रख के बनाई आँख अकबर के। अवदब दी सतर ते सुना नाला मजमा, थोड़ी क्या बात है भाई।
ہے حسن دا بادشاہ، نہ قبلہ سر چینج کیتا ہے نہ خرج کو تھلے آیا، پنجابی زبان دا قصیدہ، حسن دا بادشاہ ہو بہو مصطفیٰ۔ قبلہ پہلا قصیدہ تسا سنے اپنی مرضی دے نال، اس قصیدے تے مول پہ منجنے کیونکہ 17 ایڈیاں نیاب ہیں۔ انج کیوں نہ آکھیں اس قصیدے دیاں 17 انج پیاریاں جنہیں قرآن مجید دیاں آیتاں پیاریاں۔ ہے حسن دا بادشاہ ہو بہو مصطفیٰ، بن کے نازل تھیا ویڑے حسنین دے۔ حسن دا بادشاہ ہو بہو مصطفیٰ، بن کے نازل تھیا ویڑے حسنین دے۔ پڑھ کے نا دے علی علمہ والے سخی، آن رج رج ڈٹھا ویڑے حسنین۔ اے ہاتھ ذریعہ حسین اللہ سوڑ بھائی پریشان تو نہیں ہو گئے؟ یہ دا مطلب ہے سانو پڑھنا چاہیے کہ بلا کسے گھر دے وچ بچہ پیدا ہوئے کہ بلا زمانے دا دستور لوگ مبارکاں دیون ویندے، جڑا بندہ اپنے آپ کو کھنے خان سمجھدا ہے نا، انج کیوں نہ کھو تے گھر ایم این اے ایم پی اے آوے سی، لیکن بھائی جان کیڑی ہستی ہے جس نے سب تو پہلے شہزادہ علی اکبر نو چاہے؟ توجہ شرط لفظایا نہ ہون میں پیادا، نینی اکبر دے جان علی آبد ڈٹھے تھی کہ خوشویر کو رج کے بوسے ڈٹھے۔ میرا ویر آیا ہے شاہ نے فرمایا ہے، پڑھ کے صلی علی ویڑے حسنین۔ کیا بات ہے بزرگان دی، نعرے چ کمی نہیں پہ کریں دے، کیونکہ قبلہ تسا سب نے سنے آئے کہ ویسے بھی سرداران دا فرمان ہے جڑی زبان ساڑی عشق چ بولیندی اس زبان تے فالج نہیں پاؤندا۔ عزادار بیٹھے ہو جڑی جڑی جات تو آگئے ہو، مولا کائنات توڑے پتران دی زندگی دراز فرماوے، اس خوشی دا صدقہ ڈھیر ساریاں خوشیاں مانو۔ قبلہ ہون علی دی آلیہ تھی او میں صدقے ہوا فضائل دا جملے نیاز حسین، ٹر دی ویر دے قریب آئیے، انج کیوں نہ کھا صفی حسین دی آدھی بھائی بال رہے، کدائیں ویر حسین دے پاس وے دی، کدائیں شہزادے دے پاس وے دیئے۔ قبلہ میری سین جڑی گل کیتی ہے، بندہ ہوئے شیعہ ماں دی گود چو علی ولی اللہ دا درس لبیا ہوئے، بندہ شیر سن کے چپ کر جائے گل جڑ دی نہیں۔ میری سین جڑی گل کیتی ہے میں پیادا، بی بی فرمایا بچیڑے کچے سامی میں، ایکوں برکے آدھے وچ پلے ساوی میں۔ بندہ چیک کرو کیڑا بندہ جدا ہاتھ تھلے رہ گیا ہے، حلالی موالی ہاتھ اونچے چاہو، حیدر حیدر۔ مولا کائنات تو انوستہ رکھے جی، کوئی غم نہ ویکھو سوائے غم حسین بادشاہ دے۔ میں پیادا یہ جشن علی اکبر ہے جنت سے ہنسی ہے، یہ جشن علی اکبر ہے جنت سے ہنسی ہے، جو عشق میں لذت ہے وہ کوثر میں نہیں ہے۔ شاعراد ہے کوئی کیسے ملائے گا مجھ کو میرے خدا سے، اس وقت تو دارائن کا خالق بھی یہی ہے۔ قبلہ نبیوں دے سلطان نبی فرمایا شعبان میرا مہینہ، قبلہ سرداران دی بارگاہ دے وچ عرض کیتی مولا تواڈا نوکر ہاں، معافی مانگ کے پوچھنا چاہنا سردار حق تیو بندا ہا نہ کہ تساں فرماؤ کہ ربیع الاول میرا مہینہ ہے، تساں کہ شعبان میرا مہینہ ہے۔ قبلہ پردہ غیب وچوں آواز آئی کہ میری دھی دا ذکر ہے وج تمام ماضی عزاداراں نوں دس چار ربیع الاول دے وچ او محمد آئے جس دین بنائے، شعبان چو محمد آئے جس دین بچائے۔ قبلہ اگلا قصیدہ بھی میں
سوزیاں دے رلے شہزادے دی آمد دے حوالے دا کیونکہ قبلہ کوشش یوں کرن کہ میں موضوع تو ہٹا نہ سلوات تو سائیاں دی ذات تے پڑھو قصیدہ شروع قبلہ کچھ دیہاڑے پہلے نہ میں فیس بک تے ایک ویڈیو ڈٹھی ہے اہل سنت دے عالم دین ان سید امتیاز حسین شاہ انہوں نے فرمایا کہ علی بادشاہ نو منن واسطے ایک شرط ہے بچو بندہ اٹھیا کہ شرط کیڑی ہے کہ بلا ماحول تھوڑا سارا ڈسٹرب ویسے اٹھے ہویا انہیں کہ شرط کیڑی انہیں کہ شرط یہ نہیں کہ بندہ شیعہ ہوئے سنی ہوئے سکھ ہوئے عیسائی ہوئے دیوبندی ہوئے راجپوت ہوئے ملک ہوئے میاں ہوئے میانی ہوئے میٹرک فیل ہوئے بی اے پاس ہوئے انہاں کے شرط یہ نہیں اس بندیا کے پھر شرط دسو نا شرط کیڑی ہے انہاں کے سخی امام نو منن دی شرط یہ ہے جو ماں نیک ہو باپ ایک ہو حیدری کہ بلا انج کیوں نہ آکھاں قصیدے دی نثر ہو گئی ماحول میں نو بڑھدا نظر پہ آتا ہے پڑھیے قصیدہ سلوات سائیاں دی ذات تے پڑھو قصیدہ اپنی زبانی بولے مولا اپنی زبانی اپنی زبانی بولے مولا اپنی زبانی اپنی زبانی بولے مولا اپنی زبانی اپنی زبانی حلالی موالی ہاتھ اونچے کیا ہے گری اپنی زبانی بولے مولا اپنی زبانی اپنی زبانی بول مولا اپنی زبانی اپنی زبانی بول مولا اپنی زبانی علی اکبر شبیع مصطفیٰ ہے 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 اکبر شبیع مصطفیٰ ہے علی اکبر شبیع مصطفیٰ ہے اکبر شبیع مصطفیٰ ہے علی اکبر شبیع مصطفیٰ ہے او یہ سرور پہ عطائے کبریا ہے شاباش بھائی توڑے سنن دی کیا بات ہے یہ سرور پہ عطائے کبریا ہے یہ سرور پہ عطائے کبریا ہے یہ سرور پہ عطائے کبریا ہے او ہے ہر سماج کیسا نور پھیلا ہر سماج کیسا نور پھیلا شاباش ہے ہر سماج کیسا نور پھیلا یوں لگتا ہے کہ اکبر آ رہا ہے یوں لگتا ہے کہ اکبر آ کہ بلا کس عزت مالک کے سخی حسین بادشاہ دا پاک پتر علی اکبر رہا ہے یوں لگتا ہے کہ اکبر آ رہا ہے شجاعت میں یہ ہے در کا ہے ثانی شجاعت میں بجا توجہ نیاز حسین شجاعت میں یہ در کا حسانے گواہی دے رہی کربو بلا ہے اور میں صدقے ہوا یہ پڑھیے شجاعت میں یہ ہے در کا حسانی شجاعت میں یہ در کا حسانے او گواہی دے رہی کربو بلا ہے گواہی دے رہی کربو بلا ادب دے لفظ کی بلا میں پہلے عرض کیتا ہے ادب پڑھنے نیاز حسین بلا ہے لفظ وردی پوش ہو کے داد لہسن کربو بلا ہے رہیں گی حشر تک قائم اذانیں رہیں گے حشر تک قائم اذانے رہے بجا کیا نیاز حسین اذانیں اذان کربل میں اکبر دے رہا ہے آمنے دلال بھائی اور توڑے سنن میں کیا بات میں صدقے ہوا راضی بھائی چھے ہو اذان کربل میں اکبر دے رہا ہے
अज़ा करबल में अकबर दे रहा है, अज़ा करबल में अकबर दे रहा है, अज़ा करबल में अकबर दे रहा है। शाह साहब ने मौला की खुशी मनाई है, बोले कायनात इन्होंने अजरे अजीमत अता फरमावे, अपनी बारगाह दे विच सरदार कबूल ते मंजूर फरमावणे खुशी में अकबर दे रहा है। अली अकबर के आने से जहां में, अली अकबर के आने से जहां में, अली अकबर के आने से जहां में खुदा का दीन पुख्ता हो रहा है। शाह साहब तो चले गए, मैं थोड़े तो पहले दो कसीदे शहजादे दे पढ़े, बहुत सोहने ना सुने न्याज़ हुसैन मौला कायनात इन्होंने वसदा रखे जी। किबला दिल मेरा बन गया है, मैं जनाब नू सखी अब्बास हलमा वाली सरदार दी शान दा कसीदा सुना। किबला बहुत प्यारे लफ्ज़ है, तुसा जीते रहो जनाब। मैं प्यादा वफा को नाज है जिस पर उसे अब्बास कहते हैं, लगे जो सानिए हैदर उसे अब्बास कहते हैं। मैं प्यादा अलम गाड़े जो पत्थर पर उसे कहते हैं सब हैदर, अलम गाड़े जो पानी में उसे अब्बास कहते हैं। पढ़िए कसीदा है मैं ना गाजी दचावाते वफा सजदे करें दे, काम करना पौंदा है मैं ना गाजी दचावाते वफा सजदे करें दे। अदब दे कलम न लिखिया होया कसीदा न्याज़ हुसैन, वफा सजदे करें दे, मना गाजे दचावाते वफा सजदे जिस घर पे अलम उस हैया सजदे सदके हवा। किबला जमाने के दस्तूर के अंदर लोग बीमार भी होंदे, लेकिन किबला बाज इस किस्म के लोग कम मकल होंदे कि आदे मुल्क पाकिस्तान चो इलाज नहीं करावना, इंग्लैंड बजना है। बजुर्ग बैठे, इन्होंने बुजुर्गों भी मेरे यकीन है अपनी अखी न डिठा हो सी कि बाहर के मुल्क इलाज करावन वैंदे पर जिंदा वापस नहीं आती, डेड बॉडी वापस आती। तुसा सुनिया है, सुनते रहे हो, लेकिन किबला गुलाम अब्बास पाक मिंबर ते खड़ के चकवाल दी धरती ते तमाम मातमी अज़ादारां नूं एक छोटा जिहा नुस्खा देवना चाहते। ते नुस्खा केड़ा है? जेड़ा बीमार वदा वजह पास दे दर ते, जेड़ा बीमार वदा वजह पास दे दर ते, मेरे गाज़े दे कदमा ओ शिफा सजदे करे। ओए होए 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 होए, बड़े सुनन दी क्या बात है जी।
شفا سجدے کریں دیے قبلہ اج 11 شبان 4 شبان نو تساں اپنے ذہن وچ رکھنا ہے حلالیاں موالیاں دے ہاں ٹھر ویسن علی بادشاہ دے وہڑے علماء والے دجڑے ویلے ہوئے نزول قبلہ اس ویلے منظر کہڑا بنے آئے قبلہ اینا دیواراں تے شیر نقش نہیں کرنا کیونکہ دیواراں تے لکھیا مٹ سکتا ہے تمام حلالیاں موالیاں دے دلاں تے نقش کرنا ہے تمہیں پیاداں جڈا حسنین چندے اندا جھولا جھولندے منظر دیکھ کے غازی دماغ سجدے او میں صدقے ہوما جمیں بانیاں دا حکم ہے ہر مجلس تے آگ سکتے ربائی فضائل قصیدہ پڑھن والے دی محنت ہو سکتی ہے جو کچھ میں ہن پڑھنا ہے نہ میرا کمال ہے نہ تیرا کمال ہے اے اس پاک سین دی دعا دا اثر ہے جڑی سرے عام کسدا پھیراوے تھی رہی ہے نمازی دا سجدہ اداوے تھی رہی ہے سرے عام کسدا پھیراوے تھی رہی ہے نمازی دا سجدہ اداوے تھی رہی ہے اے زینب دا دل جو 70 قدم تے پیاسے پھیراتے نزاوے تھی رہی ہے میں پیادا نہ موسیٰ دی بہنے نہ مادر زبیے نبی دی نواسی تے زہرہ دی دھیے پسے پردہ رہ کے رضاوے دے رہی ہے او میں صدقے ہوا حکم کیتا نے اس شہزادے دی شہادت دے 2 وین سنا جن دے لہن دے بعد ملک الموت حسین دے قدمہ تے ہاتھ لا کے آدھا حسین تیرے علی اکبر دے بڑے وڈے ارمان ہے او میں صدقے ہوا کہہ گا میں چلا روے حسین دا زدہ ازادارو گل میں ہک کرنی ہے تو بند پڑھوا بہت سونا ہاں حسین دا علی اکبر قبلہ تاریخ ثابت نہیں کر سکی انج کے ان آنکھاں جتنا سونا ہاں اتنا اوکھا پیوٹو رہا ہے اور میں صدقے ہوا اور جتنا اوکھا پیوٹو رہا ہے اس تو ود کے اوکھا امت لہایا ہے اور میں صدقے ہوا اور جڑے اولاد والے بیٹھے ہو شرم نہ کریں جتنا اوکھا امت لہائے نا اس کو ود کے اوکھا جوان پتر دی لاش تے بڑھڑا پیو آئے اور میں صدقے ہوا تے رو رو کے آدھا ہے میرے نال اللہ اور میرا یوسف تو سونا بچڑا عزادارو بند پڑھوا اک جانے تے 1400 میل دی لٹی ہوئی سائڈ جانے پڑھدا پیاں ایک برچھے نال حسین کتوا 5 قتل نبی دے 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 او 2 ماواں چھڑیاں وچ خیمیاں دے مکی پیو مظلوم دے اور سب کے ہوا میں کوئی جلدی کیتی ہے اور 2 ماواں چھڑیاں وچ خیمیاں دے مکی پیو مظلوم دے او ایک وطن تے پیرے کج کے مر گئے لگی دل تے ذرا بشدید ہویا کیا او لتھا زین تو یوسفا او 5 تن دا کیتی کربل شاہ رج کے رویا او میں صدقے ہوا او میں قربان ہوا عزادارو جڑے ویلے شاہ شہزادے دی شہادت سنی گئے ہائے کیتی کر جویں گھر دے وچ جوان میت پیا ہو کیونکہ زدارو مسلمانہ ہس ہس کے پاک سیدہ دا وہڑا لٹ لیا
اے اس ویلے دلہ زنجڑے ویلے شہزادے دی آواز پیاں دیئے بابا میں لہ گیا سدھیوں کے نہیں ٹورے بزرگو جی میں سال دا بچہ ٹردہ ہے پچھوں بی بی دی آواز پیاں دیئے میرا ویر ایک وار واپس آؤ سید واپس آئے میری سین سر تو چادر لہائی ہے بی بی آدھی میرا ویر اے بھین دی چادر حاضر آئے سید آدھا اممہ دی جائیو کھیوے چادر کیا کرے سا بی بی رو کیا دیئے اے بھین دی چادر حاضر حیوہ بنج پتر کو کفان پوائے اور رومن دے دارو او میں نوکرہ بی بی آدھیے اے بھین دی چادر حاضر حیوہ بنج پتر کو کفان پوائے میں جان دی ہوا نا بچن ڈسنا اے سانگے بھین دے او کل دیگر شامی لوٹ کھیلس میڈے سردی پاکر دائے او آنکھیں اکبر کھوا جے کپن دتا ہے او تیڈے پالنوا جی بسم اللہ او میں صدقے ہوا او جے سائے کیتی ہے ملکہ زنجبار عثمان کی کار دعا کیتی ہے میرے دادا استاد پڑھ دے ہونے آئے ایک فقیر جڑا سرتے کا سامار کیا دے ہائے جواب فقیر آدھے ہائے جواب سید آدھے فقیر کوئی جوان مرایا ہے فقیر آدھے کیا پوچھ دے او میڈا نا جندہ بہو سوڑا سید آدھے کوئی نشانی فقیر آدھے گلابی پاک بدھی ہوئی ہے سید آسمان دے پاسے موں کر کے آدھے اللہ میں تو سفید بدھائی ہے اللہ جانے رنگین کہے پکی دی سید آدھے کوئی اور نشانی فقیر آدھے جدو جنگ تو فارغ ہوئے آہیک اچھے ٹپے تے آن چڑھ دہا اللہ جانے سغرا نام دی کیا لگ دی ہے فقیر ڈٹھے تیرے تے میرے مولا دی اکھی نہیں ساون دے بدل آئے فقیر آدھے تم جو بار بار پوچھ کے ودا روندہ ہے تے ڈاکیا لگ دہا سید آدھے میں غریب دا پوتر آئی فقیر آدھے پوتر پیارا نہ آئی سید آدھے پیارا آئی نبھدی نہ آئی فقیر آدھے کیوں نہیں نبھدی سید آدھے دین نہیں بچدا فقیر آدھے تو جو دین بچیں دا ودھائے تو کوئی حسین او میں صدقے ہوا تو کوئی حسین ہے سید آدھے علی اکبر دا بڑھڑا پیو حسین میں فقیر آدھے جے حسین تو ایتا یوسف تو سونا پتر تڑپ دا پہ آئے پتر دے پاسے ویندہ کیوں لیں سید آدھے فقیر جدو خیمے آئی ادو میرا ہن میرا نہیں ہن اوندہ ہے اللہ تو پوچھ دا ودا اللہ اکبر دلاش تے ونجا یا کوئی نا لازے تائی جبریل مونڈا حلا کے آدھے حسین اللہ پہ آدھے اکبر نو رو نہیں تا میرا عرش پیا ڈھاندو اور تیرے پترہ دی زندگی ہوئے اور کوئی غم نہ ویکھی سوائے غم حسین دے عزادارو کھاتے بھامے سوکھائے جوان دلاش تے آیا عزادارو نیزے کے ہاتھ پائے سوکھا پایا ہے وہ جڑے جوان اولاد والے بیٹھے ہو نیزہ کٹے فضائج بلند کیتا ہے جس ڈٹھائی اس آنکھے واہ حسین واہ مدینہ واہ غربتہ نجف دے پاسے حکموں کر کیا دین بابا خیبر دادا رکھاڑنا سوتا ہے جوان دے سینے چو نیزہ کڑنا کھائے ٹپے دی گیڑ تو آواز پیان دی نبیاں تو منزل بدھائی آئی میں تکل ہو کایا کھڑا نبی آئے کھڑے عزادارو
جنگل نینوا دے وچ جوان پتر نچایا کربلا دے غریب جڑی گل کیتی اساں قبر وچ رونا ہے سید روکے ادائے جنا ملنا میرے اے اکبر کو آؤ جلدی دیر نہ لاو میڈا داڑی لانا ہن نہیں بچدا تلہنا جی او میں صدقے ہوا عزادارو خیام دے قریب آئے جوال پتر رچایا ہویا جس ڈٹھائے اسا کھیوا حسینہ کونجائے پہاڑے نبوت دیاں تڑپ تڑپ کے اڑیاں علی اکبر دے کو لائے پر ساریاں بیبیاں تو پہلے 4 سالہ دی معصومہ آ گئی ہے بھرا دے سینے تے بابے دا ہاتھ نٹھائے رات وحدی بئی آئے بی بی رو رو کے آدیے چاہت اکبر دے سینے او تڑیا ملتا کریں دے رج کے رو حسین دے یوسف نو کریں دے جتھا ہے زخام نیزے اتھا بوسے مدے دیا عزادارو میری سینو این کی تے کربلا دی نگری تے زلزلہ آئے بی بی رو رو کے آدیے امام ہے تو زمانے دا ہے خدا دینا تے ایک لحظہ بسم اللہ بزرگ ہوئیو پردہ میری نوکری جو ہے بی بی رو رو کے آدیے امام ہے تو زمانے دا ہے خدا دینا تے ایک لحظہ بتا اے چرک بردے گل کی دیئے اس ویلے کربلا دے غریب دی آواز بیان دیئے سکینہ میری انگلیاں دے درمیان دے اس ویلے 4 سالہ دی معصومہ اپنی بہن سغرا نو عزادارو جڑے ویلے ڈٹھا ہے کیڑی حالت سین سغرا دی علی اکبر دے قدماں دے نشان تے ودی منہ رکھ کے روتی بیٹھی ہے رنی ہے معصومہ ہن جنہ ماتم کرنا ہے عزادارو رو کے 4 سالہ دی تھی بھیڑ دے پاسے دیکھ کے آدیے تم قدمہ تو چا سغرا ہے تے سر وچ خاک پا سغرا تے دے ملک کائنات وڈے سپاک مقام تے ٹرایا قبول تے منظور فرماوے بانیان دی محنت دربار بطول وچ قبول تے منظور فرماوے جڑی جڑی جات تشریف لے آئے او حسنین شریفین دی پاک ماتا کو اجر عظیم عطا فرماوے ملک کائنات بالخصوص پاک منبر تے کھڑا سید افضل حیدر سید مرید حسین شاہ اور سید تفسیر عباس میرے اللہ واسطہ بیماری کربلا علیہ السلام کی بیماری دا ملک کائنات صحت و تندرستی عطا فرماوے اور میرے اللہ السلام کی اس نگری دے وچ جتنے بیماری پریشان ہیں واسطہ بیماری کربلا دی بیماری پریشانی دا شفا کلی عطا فرماوے میرے اللہ جڑیاں بے اولاد جھولی ہیں واسطے اس پاک ذکر دا اولاد نورینۃ العمر عطا فرماوے میرے اللہ جتنے مومنین مومنات بے گناہ قیدی نے واسطے امام موسیٰ کاظم دی بے گناہ قیدہ تو رہائیاں عطا فرما اور میرے اللہ تمام مومنین و ہر قسم دی آفت نقصان حادثے بلا جات و نظر باد بیماری دکھ تکلیف حادثاتی موت تو محفوظ فرما اور میرے اللہ ساڑی بہت بڑی دعا ساڑے بندے آلے دا جلد از جلد ظہور فرما
جڑے ویلے سرداروں دا ظہور ہوئے امام دے ناصرین کی شمار عطا فرما مل کے صلوات سامنے ذات تے و آواز اللہ